من ریاض الجنہ، فرمایا میرے ممبر تو لے کے میری قبر تک جنہ حصہ ہے سارا جنت دا ٹکڑا وے، سارا جنت دا ٹکڑا ہے۔ ہن جڑی گل کرن لگا عقیدہ بھی نال نال وضاحت کردا جاواں۔ حضور دے ممبر تو لے کے نبی دی قبر تک سارا حصہ جنت دا، اچھا بولو، جنت دا ٹکڑا ہے۔ تے ابو بکر تے عمر دی قبراں کتھے نے؟ بولو، ابو بکر تے عمر دی قبراں حضور دے قدماں وچ۔ تے نبی فرمایا ممبر تو لے کے میری قبر تک جنہ حصہ ہے جنت دا ٹکڑا وے۔ ایران دے چندہ خورزا کرو، شیطان نبی دی تعظیم نہیں کیتی۔ اللہ بول فرمایا فخرج، میری جنت تو باہر ہو جا۔ شیطان حکم عدولی کرے، رب جنتوں باہر کٹ دے وے۔ ابو بکر تے عمر دے ایمان وچ نقص ہوندا تے جنت وچ قبراں کیویں ہوندیاں؟ بولو، جنت وچ قبراں؟ لا جا پورے ایرانیاں نوں ایو سوال کر دے جے اتھوں نکل جاون میرا نک وڈ دے۔